ایمان گنایا اور نال میرے فرشتیاں تے میریاں کتاباں تے میرے نبیاں دے تے بھی ایمان گنایا وآت المال علی حبہ ذوی القربى والیتامی والمساکین وابن السبیل والسائلین نال میں اللہ نے جڑا مال دیتا ہے اس مال دے نال محبت بھی اس نو کافی محبت عمر دے باوجود میں اللہ دے راستے دے اندر خرچ کردہ ہے یتیمہ دے اتے خرچ کردہ ہے تے مسکینہ دے اتے خرچ کردہ ہے کوئی ہو جا بندہ جڑا راستے تو گم ہو چکا ہے یا اس دا فرمایا کوئی مال گم ہو چکا ہے بھی مسافر ان اس مسافر دے اتے بھی خرچ کردہ ہے اور نال نال اپنے قریبی رشتہ دارہ دے اتے بھی خرچ کردہ ہے فرمایا وفر رقاب کوئی بندہ قیدی ہو چکا ہے اس قیدی نو بھی چھڑیں دے اے بندہ ان جڑا خرچ کر رہے ہے اے صدقہ زکاة نہیں کیا ہے صدقہ زکاة نہیں اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول پوچھا گیا یا رسول اللہ کیا اللہ دے مال دے اندر کوئی حق بھی ہے کہ کوئی نہ اللہ دے پیغمبر نے فرمایا کہ مال دے اندر زکاة تو علاوہ بھی حق ہے یعنی صدقے والا حق ہے انہیں بندہ صدقہ بھی ادا کر رہے ہیں اور نال نال اللہ رب العزت نے فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ صدقہ دیون دے نال نال نماز نو بھی قائم کر دے کیا مطلب کہ نماز دے حقوق دا خیال کر دے نماز دے واجبات تے فرائض دا خیال کر دے نماز دیاں سنتاں دا بھی خیال کر دے نماز دے آداب دا خیال کر دے اپنے وقت دے اندر جس جگہ دے اتے اللہ نے حکم دیتے اس مقام دے اتے نماز ادا کر دے اللہ نے جماعت دے نال حکم دیتا جماعت دے نال بندہ نماز ادا کر دے اللہ نے وقت دے اندر حکم دیتا بندہ وقت دے اندر نماز ادا کر رہے ہیں فرمایا اقام الصلاة بندہ نماز قائم کر دے وآت الزکاة اور نال نال بندہ کے کر دے زکاة بھی ادا کر دے والموفون بعہدہم اذا عاہدوا اور نال نال اللہ نے ایک نشانی دیتی کہ جس وقت وہ بندہ کسی دے نال وعدہ کر دے جس وقت وہ بندہ کسی دے نال معاہدہ کر دے جس وقت بندہ کسی نو زبان دے دے اذا عاہدوا والموفون بعہدہم فرمایا نال نال وہ اپنے وعدے نو پورا کر دے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا آیت المنافق ثلاثن منافق دیاں ترے علامتیں ترے نشانیاں منافق دیاں اے اللہ دے پیغمبر کیڑیاں ترے نشانیاں فرمایا پہلے نمبر دوتے نشانی یہ ہے اذا حدثا کذبان جس وقت اس بندے نے کوئی گل کرنی ہے جس وقت اس نے زبان دے وچوں کوئی گل کرنی ہے کذبا اس نے جھوٹ بولنے سچ کوئی نہیں الاونا فرمایا دوسرے نمبر دوتے اذا وعدہ اخلفا جس وقت اس بندے نے کوئی وعدہ کرنے اس نے وعدہ خلافی کرنی وعدے نو پورا نہیں کرنا یعنی وعدہ پورا کرنا متقی دی علامت وعدہ پورا کرنا تقوی دی علامت تے وعدہ خلافی کرنا کس دی علامت ہے کس دی وہ سارے وعدہ خلافی کریں گے تو نو پہ بولیں دے فرمایا کہ اذا وعدہ اخلفا منافق بندہ جس وقت وعدہ کر دے اس نو پورا نہیں کردہ وَإِذَا تُمِنَ خَانَا جس وقت اس دے کول کوئی امانت رکھ دیتی ونجے اس وقت اس امانت دے اندر خیانت کر دے فرمایا اے منافق دیا ترہ علامتیں تے متقی دی علامت کیا ہے وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا کہ جڑا تقوی والا بندہ ہے متقی بندہ ہے وہ جس وقت وعدہ کر دے اذا موفون بعہدہم اپنے وعدے نو پورا کرن والا ہے اور فرمایا والصابرین فی الباساء والضراء وحین الباس نال نال اللہ نے ایک اور علامت بھی دسی والصابرین فی الباساء والضراء زندگی گزر رہی ہے زندگی گزر دیاں فاقہ آ گیا ہے زندگی گزر دیاں تکلیف تے مصیبت تے پریشانی آ گئی ہے اللہ فرماتا ہے والصابرین فی الباساء ہون اس مصیبت دے اتے اس تکلیف دے اتے اس فاقے دے اتے اس غربت دے اتے اے بندہ کے کردہ صابرین صبر کردہ واویلا نہیں کردہ فی
الباسائے والضراء، اور نال فرمایا حین الباس، اور نال نال اگر جنگ کرنی پے ونجے، جہاد کرنا پے ونجے، اس وقت بھی کہ کردے صبر دے نال کم کندے میدان جہاد نو چھڑیندا کوئی نہیں۔ اللہ جس دے اندر 10 علامتاں آ ونجن او کون ہوندے؟ اللہ فرماندا ہے الذین صدقوا واولئک هم المتقون۔ جس بندے دے اندر 10 علامتاں آ ونجن، صدقوا اپنے ایمان دے اندر سچے، واولئک هم المتقون تے بندہ متقی بھی ہے۔ تقوی دیاں کتنی علامتاں ذکر کیتی ہیں؟ 10 علامتاں۔ پہلے نمبر دوتے من آمن باللہ، اللہ دوتے ایمان گھن کے آمنا، والیوم الآخر، اور آخرت دوتے ایمان گھن کے آمنا، فرمایا والملائکہ، اور فرشتیاں دوتے ایمان گھن کے آمنا، والکتاب، اللہ دیاں کتاباں دوتے ایمان گھن کے آمنا، والنبیین، اور پھر نال کے کرنا اللہ دے نبیاں دوتے بھی ایمان گھن کے آمنا، وآت المال علی حبہ ذوی القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفی الرقاب، فرمایا صدقہ بھی وہ بندہ کردہ ہے، اللہ دے راستے دوتے خرچ بھی کردہ ہے، اور فرمایا وَأَقَامَ الصَّلَاةَ، نماز بھی قائم کردہ ہے، وَآتَ الزَّكَاةَ، زکاة بھی دیندہ ہے، وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا، اور اگر کوئی وعدہ کر گنے اس وعدے نو بھی کہ کردہ ہے، پورا کردہ ہے، وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ وَحِينَ الْبَأْسِ، فرمایا نال تنگی آ ونجے، مصیبت آ جائے، مشکل آ جائے، پریشانی آ ونجے، میدان جنگ دے اندر بندہ آ گیا ہے، ان اس جگہ دوتے صبر بھی کر دے، اولئک الذین صدقوا واولئک هم المتقون۔ یہ 10 علامتاں جس دے اندر پائیاں ونجن، وہ بندہ کون ہے؟